فرمایا شرط نہیں ہے کہ گناہ میرے کیتے نے تے معافی کتھے منگنی ہے؟ میرے محبوب دے آستانے تے، میرے یار دے دروازے تے، امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے قدماں دے وچ آ کے اپنے گناہاں دی معافی طلب کرو۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم دے قدمین شریفین دے وچ حاضر ہو کے اللہ دے حضور معافی طلب کرو تے میرے یار نے تہاڈی سفارش کر دیتی۔ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ، میرا یار جے تہاڈی سفارش کر دے وے، قرآن دی نص تو پتہ چلیا مدینے دا تاجدار غلاماں دی سفارش کرنے والا ہے۔ ساڈے نبی اپنے غلاماں دی، بولو بولو، اپنے غلاماں دی سفارش کرنے والے نے۔ آؤ قرآن دی نص تو ایک بڑا عظیم نقطہ سامنے آیا، مردہ سفارش نہیں کرتا۔ سفارش کون کرتا ہے؟ جڑا، بولو بولو، جڑا زندہ ہوئے۔ مردہ کدی سفارش نہیں کرے گا، سفارش وہ کرتا ہے جڑا زندہ ہوئے۔ تو قرآن دے ان الفاظاں نے دسیا ساڈے نبی زندہ نے، بولو ساڈے نبی زندہ، نبی دے زندہ غلامہ طرح آواز آئے ساڈے نبی۔ قرآن دی نص تو پتہ چلیا سفارشی مردہ نہیں۔ کدی کسی نے آکھیا عدالت وچ گواہی دی ضرورت پہ جائے، سفارش دی لوڑ پہ جائے، تے کسی آکھیا ہوئے میرا دادا قبراں چ میں انہوں اٹھا کے لے جانا، جج دے سامنے حلفیہ بیان دے دے گا؟ نہ ہرگز ایسا نہیں۔ یا کسی کیا ہوئے میرا بھائی قبر وچے، میرا والد قبر وچے، میں جانا جا کے قبر چوں اٹھا کے لے جانا، جج دے سامنے حلفن بیان دے گا، حلفن بیانی، حلفی بیان دے گا، کہے گا کہ اے بندہ گناہگار نہیں۔ جدے سامنے گل ہوئے بندہ کہے گا پرلے درجے دا بیوقوف ہے، اس بندے نو عقل کوئی نہیں۔ کدی بھئی جڑے مر گئے نے انہاں بھی سفارش کیتی ہے، لیکن قرآن نے کیا ہے؟ فَاسْتَغْفَرُ اللَّهَ وَاسْتَغْفَرَا، تسی گناہاں دی معافی منگنی ہے، مدینے دا تاجدار تہاڈی سفارش کرے۔ تہاڈی معافی منگن تو بعد میرا یار تہاڈی سفارش کر دے وے، مدینے دا تاجدار ختم نبوت دا شہنشاہ تہاڈی سفارش کر دے وے۔ خالق کائنات رب العالمین نے فرمایا، اللہ وحدہ لا شریک نے فرمایا، جے تسی میرے جرم کر لو، گناہ کر لو، آجو میرے یار دے آستانے تے، حبیب خدا دے در تے آ جاؤ۔ پتہ چل گیا جرم خالق کائنات دے کیتے نے، یا اللہ گناہ تیرے ہو گئے، گناہگار تیرے ہیں، سیاکار بدعمال روح سیاہ بن گیا، گناہ تیرے کیتے نے، تے معافی کتھے ملنی ہے؟ سیدی اعلیٰ حضرت امام اہل سنت کشتہ عشق رسول تائیں بولے، قلم چکیا تے فرمایا رب بھی یہی سمجھاؤنا چاہتا وے، میرے مصطفیٰ جان رحمت نبی دا آستانہ صرف نبی دا کاری نہیں، نبی دا داری نہیں، بلکہ اعلیٰ حضرت امام اہل سنت نے وہ شاکان رسول نو سمجھا دیتا۔ فرمایا امام الانبیاء دا در او درے جڑا در مصطفیٰ بھی ہے، در خدا بھی ہے، اے در مصطفیٰ بھی ہے، در خدا بھی ہے۔ تو سیدی اعلیٰ حضرت امام اہل سنت آئیں فرمایا بخدا خدا کا یہی ہے در، بخدا خدا کا یہی ہے در، پڑھو بخدا خدا کا یہی ہے در، بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر، جو وہاں سے ہو یہاں یا کہ ہو، جو وہاں سے ہو یہاں، سوکھے لفظ نے مل کے محبت نہ لاغ دیو، جو وہاں سے ہو یہاں، یہاں آ کے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں،
یہاں آ کے ہوں، جو یہاں نہیں تو وہاں نہیں، بخدا خدا کا یہی ہے در۔ اللہ حضرت امام اہل سنت کشتہ عشق رسول نے سمجھا دیتا، اے امام الانبیاء دے غلاموں، اے در مصطفیٰ یو دارے جڑا خدا دا بھی دارے مصطفیٰ دا بھی دارے۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے اسے آستے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، اگر اپنیاں جاننا تے ظلم کر بو تے پھر کی کرو، میرے محبوب دے آستانے تے آ جاؤ، میرے یار دے بوئے تے آ جاؤ۔ یا اللہ کی کریے، فرمایا اس مقام تے اپنے گناہاں دی معافی منگو، فاستغفر اللہ، اللہ دے حضور توبہ کرو، معافی منگو۔ یا اللہ پھر فرمایا میرا محبوب واستغفر لهم الرسول، پھر میرا یار تہاڈی سفارش کر دے وے۔ جے میرا محبوب امام الانبیاء مہذا حق دے کاجل والا نبی تہاڈی سفارش کر دے وے، میں پہلا بھی عرض کیتا وے، سفارش امام الانبیاء مہذا حق دے کاجل والے نے کرنی ہے تے گل تاں بننی ہے، بیڑا تاں بننے لگنا وے۔ یاد رکھو، پتہ چلیا میرے نبی نو خالق کائنات نے اتنا عظیم با اختیار نبی بنایا وے، میرا نبی روضہ انور وچ بھی اپنے غلاماں دا دھیان رکھدا ہے، اپنے غلاماں دی خبر رکھدا ہے نبی، اپنے غلاماں دی خیال رکھدا ہے میرا نبی۔ تاں ہی تے فرمایا نا فاستغفر اللہ واستغفر لهم الرسول لوجد اللہ توابا رحیما۔ فرمایا اپنے گناہاں دی معافی منگو، میرا یار تہاڈی سفارش کر دے وے۔ اللہ نے فرمایا پھر تسی مینوں توبہ قبول کرنے والا مہربان پاؤ گے، ضرور بر ضرور پھر تسی مینوں توبہ قبول کرنے والا مہربان پاؤ گے۔ پتہ چلیا رب بھی اسے دی توبہ قبول کردا ہے جڑا او دے محبوب دا بن کے آوے، جڑا او دے بولو بولو جڑا او دے رسول دا بن کے آوے۔ تو عزیزان گرامی پتہ چلیا میرے مصطفیٰ جان رحمت نبی اپنے روزے چ زندہ نے، ساڑھے نبی اپنے روزے چ شفارشی زندہ ہوندہ ہے، شفارشی مردہ نہیں، شفارشی زندہ ہے۔ رب فرماتا ہے میرا محبوب تہاڈی سفارش کرے۔ تو گرامی قدر جے نبی سفارش کردا ہے تے پھر زندہ ہے، بولو جے نبی سفارش کردا ہے تے پھر زندہ ہے۔ تو سیدی اعلیٰ حضرت امام اہل سنت تھے بھی ترجمہ کر گئے، فرمایا تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ۔ اعلیٰ حضرت امام اہل سنت نے قسم چک کے رب دے نا دی غلامان نے مصطفیٰ نو دسے آوے، اللہ دی قسم ہے ساڈا نبی زندہ جے تے جنہاں نو آکھے آئے تے دلوں انہاں دے ایمان دی سلامتی ہے تے او بھی یہی گل دا سن کے سیدی اعلیٰ حضرت امام اہل سنت دی گل، امام اہل سنت دا پیغام سن کے، رب دے قرآن دا ترجمہ مفہوم سن کے چپ کر کے نہیں بیندے، او بھی بابانگے تو حلیلان کر دیندے نے، اسی اس نبی نو مننے آ تو زندہ ہے واللہ، تو زندہ، گونج پا دیو نبی دے غلاموں تو زندہ ہے، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے، میری چشم عالم سے، میری چشم عالم سے چھپ جانے والے، چمک تجھ سے پاتے ہیں
عزیزان گرامی امام الانبیاء مہذا حق دے کاجل والے نبی دے شہر مدینہ دی بات خالق کائنات نے اپنے پاک کلام دے اندر اپنے پاک قرآن دے اندر بیان فرمائی. رب کائنات غلامان مصطفیٰ نو فرما رہا وے اے میرے محبوب دے غلامو میرے یار دا کلمہ پڑھن والےو میرے محبوب دی تباہ کرن والےو اطیع اللہ اطیع الرسول دے اتے عمل کرن والےو. اگر تسی گناہ کر بوو جرم کر بوو تے کی کرنا میں اور کدرے نہیں میرے یار دے قدماں وچ آ جانا ہے. کی کرنا ہے حضور دے قدماں وچ آ جانا ہے میرے محبوب دے قدماں وچ آ جانا ہے. یا اللہ پھر رب کائنات نے دس دیتا خالق کائنات اللہ وحدہ لا شریک نے دس دیتا فرمایا امام الانبیاء دے غلاموں میرے محبوب دے آستانے تے آ جاؤ. اے مدینہ شہر کون کون مدینہ پاک کیویں کیویں گئے آؤ میں عرض کراں. خالق کائنات نے فرمایا جے میرا یار تواڈی سفارش کر دے وے میں رب تواڈی توبہ قبول فرما لواں گا میں رب تواڈی توبہ قبول فرما لواں گا. عزیزان گرامی جدو امام الانبیاء کریمہ علیہ السلام مکہ المکرمہ تو ہجرت فرما کے مدینہ طیبہ امام الانبیاء علیہ السلام تشریف لے آئے نے. کثیر کتب دا حوالہ ہے امام الانبیاء علیہ السلام جدو مدینہ پاک میرے نبی نے قدم رنجا فرمایا اے مدینہ پاک جنوں اس ویلے یسرب آکھدے سن بیماریاں دا کار بیماریاں دا ڈیرا جڑا یعنی کہ جڑا اس مقام تے آ جاوے بیمار ہو جاوے گا. پر جدو سرکار نے آ کے قدم رکھے آوے مدینے دی دھرتی نے امام الانبیاء دے قدمانو چمیا میں حضرت انس بن مالک فرما دے نے پھر کی جناب کفیت تاری ہو گئی کی حالات بن گئے نے. جناب انس بن مالک فرما دے نے میں وخانا کتاباں وچوں جناب انس بن مالک فرما دے نے امام الانبیاء علیہ السلام جڑے ویلے اس شہر پاک دے اندر تشریف لے آئے نے مدینہ پاک جنہ دی آمد نال بنیا میں میرا نبی جدوں اس مقام تے تشریف لے آیا ہویا کی ادا منہا کل شیء حضرت انس بن مالک فرما دے نے امام الانبیاء دا قدم لگے آوے ایک جگہ نہیں دو جگہ نہیں تین جگہ نہیں بلکہ جناب انس بن مالک فرما دے نے ادا منہا کل شیء فرمایا سارا مدینہ شہر نور نال چمکا مارن لگیا سارا مدینہ شہر نور دے نال منور ہو گیا وے نور نال چمکا ماردا پیا وے. صرف مسجد نبوی دی بات نہیں صرف جناب مدینہ پاک دی تھوڑی جی جگہ دی بات نہیں بلکہ فرمایا سنو صحابی رسول دا فرمانا میں فرمایا اساں اپنے سر دیاں اکھاں نال ویکھیا وے امام الانبیاء دا قدم لگا ہے سارا مدینہ نور نال منور ہو گیا ہے. یارو جدے قدم لگن نال سارا شہر منور ہو جاوے جدے قدم دے اندر اللہ نے نورانیت دا ایک کمال رکھیا ہوئے اس محبوب دے چہرے دے نور دا کی کمال ہوئے گا. اساں تے ویکھیا نہیں اس ویلے جڑے صحابہ نے انہاں تکیا تے ویکھیا وے تے ویکھ کے نبی دے غلاماں نوں دسیا وے کفیت کی بن گئی ہے. جدوں ویکھیا نبی امام الانبیاء دا قدم مبارک لگائے تے جناب انس بن مالک فرماتے نے آدھا